شان سنائے میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام اے ہن ترے دا قافلہ پیا اندا اے نبی دے پاک بارگاہ تقدس وچ حضور دی زیارت کرن پیا دے نے میرے پاک نبی دا غلام اے ترے دا قافلہ مکے چایا ایک بئی ہستی اے ترے دا قافلہ مکے چایا او کیسا پیارا قافلہ ہا انہاں دا شان دسے دا رب دا قران اے اللہ فرمایا قافلہ شمنی جو چلا تے ہن میرے پاک نبی دا غلام اے جڑے چلے تے آندے پون انہاں دا نقشہ چکے خواجہ غلام فرید کوٹ مٹھن تے کھوٹ تے کمال کر دتے خواجہ صاحب کیا فرماون دے رے کہ کر ادن ادن آسان ساوے علی سوک کہنا آسان سبحان اللہ سبحان اللہ روتے آپ مدینے درکار دیتے جڑی فریاد کی تھی نا ترجمانی کمال دی خواجہ صاحب فرمو دینے آسانال ساو علی سوک گینا اے رس رنج پرانی مجھے سوک گینا آسانال نبی آدھا نبی کے اندھے گھار رہ چاہے قبلہ قربان